ماپیاں دی جیوندیاں جیوندیاں خدمت کر لو۔ ٹھیک اے۔ اوہناں دے جان توں بعد اوہناں دے ختماں تے اعلیٰ توں اعلیٰ چیزاں رکھنے آں، رکھنیاں چاہیدیاں نیں، لیکن سب توں اچھا عمل اے کہ اوہناں نوں جیوندیاں اوہ چیزاں کھوائیاں جان۔ جان، بے شک۔ کیتی خدمت جیوندیاں جے نہ ماپیاں دی، مویاں ڈھونگ رچان دا کی فائدہ؟ پہلاں کول بہہ کے دکھڑا پھولیا نہیں، پچھوں رون کرلان دا کی فائدہ؟ ساہ ہوندیاں، او ساہ ہوندیاں بھکھ نہ پیاس پچھی، پچھوں دیگاں چڑھان دا کی فائدہ؟ او یارو، جیہدے تے ماپے نہ راضی ہوون، اوہدا مکے ول جان دا کی فائدہ؟ بابا جی، مطلب دی، غرض دی دنیا اے۔ یار بیلی سجن دلوں کوئی نہیں بندا۔ تے جس ویلے بندے تے بندیاں نیں، سارے چھڈ کے دوڑ جاندے نیں۔ واہ بھئی واہ۔ تے غین غرض جیہی نہیں مرض کوئی، سبھے اپنی غرض نوں لوڑدے نیں۔ غرض واسطے لڑن بھرا سکے، ماں باپ دا ساک تروڑدے نیں۔ واہ بھئی واہ۔ غرض واسطے دیسوں پردیس جاون، او بیوی بچیاں دا ساتھ وچھوڑدے نیں۔ تے غرض پے جاندی جد حاکماں نوں، ہتھ ادنیاں دے اگے جوڑدے نیں۔ او بنا غرض دے کوئی نہیں یار بندا، غرض پوے تے سارے ای بوڑدے نیں۔ او کالی داس کنگال دے کرن ترلے، جیہڑے آدمی لکھ کروڑ دے نیں۔ کالی داس کنگال دے کرن ترلے، جیہڑے آدمی لکھ کروڑ دے نیں۔ او جنہوں ساری عمر سجن بنائے بندہ، یار بنائے، تے اوہنوں جیوندیاں نہ ملے، تے فیر اوہدے جنازے تے جائے، اوس ویلے اوہدی کی پکار ہوندی اے؟ اوہ کہندا اے، مرن والے دی کی پکار اے؟ اوہ کہندا اے کہ سہک سہک کے جنہاں نوں مر گیا میں، اج سدراں وارن تے آ گئے نیں۔ او جیوندیاں طعنے دیندے ہن، ایہدے لیڑے انج دے نیں، او لیڑے پاٹے نیں، اوہدے کپڑے پاٹے نیں، او جتی ٹٹی اے اوہدے پیریں۔ تے جیوندیاں اوہنوں ایہہ طعنے مہنے دیندے سن۔ تے جس ویلے اوہ ٹر گیا، او لیراں پاٹیاں ویکھ کے ہسدے سن، اج کفن سنوارن تے آ گئے نیں۔ تے مصیبت ویلے لاگے نہیں لگے۔ پھڑی بانہہ وچ مصیبتاں دے، او قبر وچ اتارن تے آ گئے نیں۔ جنہاں پھلاں نوں سیک سردار مویا، اوہ قبر اتے کھلارن تے آ گئے نیں۔ تے جنہاں واسطے بڑے دکھ سکھ، دکھ تنگی ویکھی نہیں تے ساتھ دتا، اوہی اینڈ تے ساتھ چھڈ جان تے فیر بندے دے دل چوں کی ہائے نکلدی اے کہ قریبی سمجھ کے جنہاں دے قریب ہویا، قریبی سمجھ کے اوہ جنہاں نوں بڑا ہی اپنا سمجھیا تے اوہناں ہی دغا دے دتا۔ قریبی سمجھ کے جنہاں دے قریب ہویا، جڑاں میریاں اوہ اکھیڑدے رہے۔ وفاداری والی رسی پیار والی، او میں وٹدا رہیا، اوہ ادھیڑدے رہے۔ وفاداری والی ہے رسی پیار والی، میں وٹدا رہیا، اوہ ادھیڑدے رہے۔ او جاندی وار نہ داغ پریت لگے، میں دھوندا رہیا، اوہ لبیڑدے رہے۔ ٹنڈاں سکھنیاں ویکھ قصور مندا، ایویں کھوہ خیالاں دے گیڑدے رہے۔ او ٹنڈاں سکھنیاں ویکھ قصور مندا، ایویں کھوہ خیالاں دے گیڑدے رہے۔ ستا اٹھ کے کوئی نہیں خوش ہوندا، بڑے ستے جگا کے ویکھیا اے۔ کتے جیہا نہیں وفادار ڈٹھا، او ٹکر سکا وی پا کے ویکھیا اے۔ گھر مالک دا ہرگز نہیں چھڈدا، او بڑی وار ترا کے ویکھیا اے۔ طوطا جدوں وی چھڈیے اڈ جاندا، تے کئیاں چوریاں پا کے ویکھیا اے۔ کیوں لالا جی، انج نہیں گل؟ او گھر مالک دا ہرگز نہیں چھڈدا، بڑی وار ترا کے ویکھیا اے۔ لالا جی، طوطا جدوں وی چھڈیے اڈ جاندا۔ لالا جی، طوطا جدوں وی چھڈیے اڈ جاندا، تے کئیاں چوریاں پا کے ویکھیا اے۔ تے ڈنگ مارنوں کدے نہیں سپ رہندا، کئیاں ددھ پیا کے ویکھیا اے۔ او بنا مطلبوں کوئی نہیں یار بندا، بڑے یار بنا کے ویکھیا اے۔ کہ واہ واہ کر کے سارے ٹر جاندے، بڑے شعر سنا کے ویکھیا اے، پر مزہ نہیں اللہ والی تار جیہا۔ او بڑے واجے وجا کے ویکھیا اے۔ مسجد آکھدے نیں گھر رب دا ہے، بڑی وار میں جا کے ویکھیا اے۔ مینوں کسے نہیں آکھیا آ بہہ جا۔ بڑے متھے گھسا کے ویکھیا اے۔ تے کسے پچھیا کہ بابا جی، مسجد رب دا گھر نہیں، تے رب دا گھر کیہڑا ہے؟ تے سرکار لکھدے نیں، گھر رب دا مومن دا قلب ہوندا، جھاتی جنے وی پا کے ویکھیا اے۔ جگ چھڈنا اوڑک قصور مندا، بڑی عمر ہنڈا کے ویکھیا اے۔ کسے بابا جی نوں حال پچھیا، جیویں لالا جی میں تہانوں پچھاں کی حال اے؟ ہاں جی، ہاں جی۔ تے بابا جی ہوراں حال اپنا دسیا کہ دکھ ویکھ کے اپنی زندگی دے، پتہ تے اوہنوں ہوندا جیہنوں لگی ہوندی اے۔ دکھ ویکھ کے اپنی زندگی دے، تے کراں کی ہن مر نہیں جان ہوندا۔ کجھ افسوس نہیں لکھے اپنے تے، باجھوں قسمتاں سکھ نہیں پان ہوندا۔ او ڈاڈھا نیر غبار ویران دنیا، ایتھوں سکیاں لنگھ نہیں جان ہوندا۔ رہندی چپ وی نہیں قصور مندا، تے نہیں اپنا حال سنان ہوندا۔ بابا جی، یاریاں لانیاں سوکھیاں نہیں۔ جیم جس درخت دا پھل کھائیے، او سک جاوے، اوہنوں وڈھیے نہ۔ او جنہوں یار کہیے، اوہدے نال رہیے، تے جگ دے طعنے پچھاں ہٹیے نہ۔ جدوں پنڈ پریم دی چا لئیے، لگے پہار بھاویں اوہنوں سٹیے نہ۔ محمد بوٹیا ملے جے یار سولی، جھوٹا جھوٹ لئیے پچھاں ہٹیے نہ۔ کہ جیہڑے کہندے سی مراں گے نال تیرے۔ نال تیرے۔ اج اوہناں وی بازیاں ہاریاں نی۔ جیہڑے ترسدے سن سانوں دنے راتیں، اج اوہناں وی باریاں ماریاں نی۔ او جدوں باغ وچ خزاں نے وال کھولے، محمد بوٹیا جھوٹا ای جگ سارا، او کملی والے دیاں سچیاں یاریاں نیں۔ کاف ککھاں دیاں کلیاں رہن کھلیاں، چونے گچ حویلیاں ڈھہندیاں نیں۔ ویلے اوکھڑے سوکھڑے لنگھ جاندے، گلاں یاد سجناں دیاں رہندیاں نیں۔ لالے دیاں یاد رہندیاں۔ او جدوں ملک الموت دا پوے پھیرا، مہندیاں ہتھاں تے لگیاں رہندیاں نیں۔ محمد بوٹیا اودوں ماپے یاد آون، تے جدوں گل مصیبتاں پیندیاں نیں۔ ماپیاں دی جیوندیاں جیوندیاں خدمت کر لو۔ ٹھیک ہے۔ اوہناں دے جان توں بعد اوہناں دے ختماں تے اعلیٰ توں اعلیٰ چیزاں رکھنے آں، رکھنیاں چاہیدیاں نیں، لیکن سب توں اچھا عمل ہے کہ اوہناں نوں جیوندیاں اوہ چیزاں کھوائیاں جان۔ جان، بے شک۔ کیوں لالا جی؟ اوہناں نوں اوہ جیوندیاں کھوائیاں جان۔ تے کیتی خدمت جیوندیاں جے نہ ماپیاں دی، مویاں ڈھونگ رچان دا کی فائدہ؟ پہلاں کول بہہ کے دکھڑا پھولیا نہیں، پچھوں رون کرلان دا کی فائدہ؟ ساہ ہوندیاں، او ساہ ہوندیاں بھکھ نہ پیاس پچھی، پچھوں دیگاں چڑھاؤن دا کی فائدہ؟ او یارو، جیہدے تے ماپے نہ راضی ہوون، اوہدا مکے ول جان دا کی فائدہ؟ او کانواں دے کدے مور نہیں بندے، بھاویں موراں دے پر لائیے۔ گدھا گھوڑا کدے ہو نہیں سکدا، او بھاویں ریساں وچ دوڑائیے۔ انھا سجاکھا ہو نہیں سکدا، او بھاویں رگڑ ممیرے پائیے۔ علی باجھ کسے نوں ایمان نہیں ملنا، او بھاویں مکے جا دفنائیے۔